پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیریاں کو انہاں دے سیاسی عقیدے دی بنیاد دے اتے اور جرم بے گناہی دی وجہ تے گرفتار کر کے جیلاں دے اندر اور مختلف عقوبت خانہ دے اندر بند کیتا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے اندر تحریک آزادی دی حمایت کرنے دی وجہ تے جھوٹے الزامات دے وچ 2 کشمیری خواتین کو سخت قانون PSA دے تحت گرفتار کر کے ہے۔ کشمیریاں دے خلاف جھوٹے مقدمات قائم کرنا نوئیں دہلی دی مایوسی کو ظاہر کرتا ہے۔ کشمیریاں دے سیاسی اختلافات کو دبانے دے واسطے جھوٹے اور من گڑت الزامات لا کے انہوں کو گرفتار کیتا جا رہا ہے۔ بھارت اپنی تحقیقاتی ایجنسیاں کو کشمیریوں دی جدوجہد کو بدنام کرنے دے واسطے بے دریغ استعمال کر رہا ہے۔ 5 اگست 2019 تھی اس ویلے تک 25,505 دی زیادہ کشمیریوں کو گرفتار کر کے مختلف عقوبت خانہ اور بندی خانیاں دے اندر بند رکھیا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 35 سالاں دے دوران 1,72,464 سے زیادہ کشمیریوں کو گرفتار کیتا گیا ہے۔ ان کشمیریوں دی جدوجہد کو دہشت گردی جوڑنے دے نال انہاں کو گرفتار کیتا گیا اور مقبوضہ جموں کشمیر دی تحریک آزادی کو بدنام کرنے دے واسطے بھارت دی ایک کوششاں جڑیاں ہیں نہ اس وقت تک کامیاب ہوئیاں ہیں اور نہ آئندہ کامیاب ہو سن، اور کشمیریوں دی جدوجہد کو دہشت گردی دے نال جوڑنا بین الاقوامی قانون دی بھی سراسر خلاف ورزی ہے۔ کشمیریوں دے حق خود ارادیت تے حصول دے واسطے اس جدوجہد کو پوری دنیا سن جائز قرار دیتا ہے۔ بھارت ڈٹائی دے نال قیدیاں دے حقوق دے متعلق جنیوا کنونشن دی بھی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ عالمی انسانی حقوق تے ادارہ سن مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے اور بھارت کشمیریاں دے خلاف اپنے ناپاک عزائم وچ نہ اس سے پہلا کامیاب ہویا ہے اور نہ آئندہ کامیاب ہو سی، لہذا بھارتی غلامی تھی آزادی حاصل کرنے دے واسطے کشمیریاں دی جدوجہد دی حمایت کرنا عالمی برادری دا فرض بندا۔